کہنا دے لوگو اوے میرے نوجوانوں بزرگو اے چلنے کئی قسمہ دے چلنے کئی چلنا ہوئے جڑا تینو زنا ول لے کر کے جائے گا کئی چلنے ہونے جڑے تینو گناہ ول لے کر کے جان گے کئی چلنے ہونے جڑے تینو ناچ گانے ول لے کر کے جان گے کئی چلنے ہونے جڑے تینو کنجراں ول لے کر کے جان گے کئی چلنے ہونے اوے جتھے لوگ رب دی شریعام نافرمانی کرن کئی چلنے ہونے جتھے لوگ سارے رل کر کے اوے رب دی نافرمانی کر رہے ہون کئی چلنے اونے لیکن ان چلنے دے اندروں ایک چلنا اوے تو گھروں چلے رب تیرے چلنے نو عبادت بنا دین اور رب تیرے چلنے نو اگر عبادت بنا دین تے تیرے ورگا کوئی خوش نصیب انسان ہے نہیں ہو سکتا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا با وضو اچھے طریقے دے نال با وضو ہون والا بندہ فرمایا جیڑا بندہ اچھے طریقے دے نال وضو کر لے مکمل وضو کرن والا اچھے طریقے دے نال وضو کرن والا فرمایا مسجد والے ٹور پہ آئے ایک روایت دے لفاظ نے اللہ اینو حج جتنا ثواب عطا کر چھڑ دینا اسی پھر بھی مایوس ہو گئے ہیں اوے اسی پھر بھی نا امید ہو گئے ہیں اوے رب دی رحمت دے کولو پھر بھی اسی نا امید ہو گئے ہیں آؤ انہاں رب دے گھراں نو آباد کرو رب دے گھراں نو بناؤ فرمایا کل قیامت دا دن ہوئے گا جس بندے نے اللہ دے گھر نو بنایا اللہ دے گھراں نو آباد کیتا اللہ دے گھراں دے نال دل لگا لیا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین پوری کائنات دے سامنے اعلان فرمان گے اینہ جیرانی اینہ جیرانی